الحمد لله الذي زين النبيين بنوره المصطفى ومن على المؤمنين بنبيه المجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم الحسین منی وانا من الحسین صدق اللہ العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ ایک دو مرتبہ کریم آقا علیہ السلام دی پاک بارگاہ عالیہ دی اندر درود و سلام دا نذرانہ پیش کرو، عقیدت و محبت ایمان دی سلامتی دے نال ذرا الصلاۃ والسلام علیکہ یا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا آلک و اصحابک یا نور اللہ۔ برادران اسلام، عزیزان گرامی قدر، میرے محترمی مکرمی جناب بھائی محمد آصف صاحب، انہاں دے والد محترم جو اس دنیا فانی تو رخصت ہو گئے، محترم محمد حسین صاحب، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کرنے ہاں کہ میرا رب ذوالجلال بھائی محمد آصف صاحب دے والد محترم دے درجات بلند فرمائے، اللہ تعالیٰ میرے ویر نو صبر کرن دی توفیق عطا فرمائے۔ بڑا مختصر جہا وقت ہے اور شاید کہ میں لیٹ ہو گیا، پر دعا کرنا کہ اللہ تعالیٰ ساڑی ساریاں دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ طبیعت حاضر ہے سارے دوستان دی، میں 10 تو 15 منٹ دی گفتگو کرن دا ارادہ ہے میرا، اس تو زیادہ ارادہ نہیں ہے، کیونکہ جو ختم پاک دی محفل ہوندی ہے یہ مختصر ہوندی ہے اور دو صحباب دور دراز تو آئے ہوندے نے، انہوں نے اپنے اپنے مقام تے پہنچنا ہوندہ ہے، اور عادت نہیں کہ میں زیادہ لمبی گفتگو کراں، اختصار دے نال گفتگو کروں گا انشاءاللہ۔ تمام دو صحباب ایک باری محبت دے نال کہو سبحان اللہ۔ اگر حاضر بیٹھے ہو مجمع دے اندر تے پھر ایک باری پیار دے نال کہہ دیو ذرا سبحان اللہ، ایک باری عقیدت دے نال آکھو سبحان اللہ۔ میں رب کائنات خالق ذوالجلال دا قرآن پڑھئے، کریم آقا علیہ السلام دے قلب عطر تے نازل ہون والی سچی سچی کتاب دے وچوں آیت مبارکہ دی تلاوت کی تھی گئی، جس دے اندر خالق کائنات نے ارشاد فرمایا کہ یا ایہا الذین آمنو، خالق کائنات نے ایمان والیاں نو خطاب کیتا، اگر سمجھدار بندے اس مقام تک ہی پہنچ جان تے انہاں دے ایمان دی معراج ہو جائے گی۔ کیوں کہ یار وہ کڈے قسمتاں والا انسان ہے جس نو رب ایمان والا پہ آخدا ہے۔ تسی اوکے ہو؟ بیٹھ، بہت مہربانی۔ میں سامعین دے نال مخاطب ہاں کہ اپنے مقدرہ تے ناز کیتا کر، قسم پیدا کرنے والے دی رب کائنات نے جس وقت انبیاء نو پھکارے آنا تے رب کائنات نے ایمان والا آکھیا
किन्ना नू आखिया नबियां ते रसूलां नू आखिया लेकिन उम्मते मुसलमान तेरा इजाज वेख अपना कमाल वेख मुहम्मद मुस्तफा दी निस्बत दा कमाल है वे कि रब्बे कायनात ने जिथे नबियां नू ईमान वाला आखिया उथे नबी दे गुलामां नू ईमान वाला पे आया खुदा है नबी दे गुलामां नू ईमान वाला पे आख दे। और कुरान पाक दा मुताला करके देखो हुफाज किराम मौजूद ने साहिबे फरासत लोग मौजूद ने एक मर्तबा नहीं बल्कि रब्बे कायनात ने 88 मर्तबा कुरान पाक दे अंदर तेनू ते मैनू गुनेगार नू ईमान वाला आखिया। यारो जिस वक्त रब्बे कायनात ने सानू ईमान वाला कह दिता फिर पता चल गया कि रब्बे कायनात दियां नजरां दे विच मुहम्मद दे गुलामां दा बड़ा कमाल है मुहम्मद दे गुलामां दा बड़ा कमाल है। आओ मैं गुफ्तगू नू अगे टोरा। रब्बे कायनात ने इरशाद फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इस्ताईनु बिस्सब्रि वस्सला इन्नल्लाहा मअस्साबिरीन। रब्बे कायनात ने फरमाया जदों तुहानू कोई दुख आ जाए जदों कोई तकलीफ आ जाए जदों कोई मुसीबत आ जाए जदों कोई परेशानी आ जाए जदों कोई तकलीफ आ जाए फरमाया मैं रब होके तुहानू दो तरीके पे दसना वा दो नुस्खे पे दसना वा जिस वक्त तुसी मेरे दिते होया नुस्खियां दे उत्ते अमल करोगे ते कामयाब हो जाओगे। इलाहुल आलमीन असी तेरे गुनाहगार बंदे असी तेरे सियाकार बंदे असी तेरे माड़े ते लाचार बंदे तेरी बारगाह दे अंदर इल्तिजा पे करने आ मौला ओ दो कम केड़े ने। रब्बे कायनात ने फरमाया जदों तकलीफ आ जाए जदों मुसीबत आ जाए जदों दुख तकलीफ मुसीबत परेशानी आ जाए फरमाया दो कम करना इस्ताईनु बिस्सब्री वस्सला। फरमाया एक सबर दे कोलों मदद मंगे आजे दूसरा नमाज दे कोलों मदद मंगे आजे। मौला जदों दुख तकलीफ मुसीबत आए असी सबर दे कोलों भी मदद मंगीए असी नमाज दे कोलों भी मदद मंगीए ते फिर मौला मिलेगा की। रब्बे कायनात ने फरमाया आओ मुस्तफा दे दर दी खैरात लेके जिस वक्त तुसी सबर भी करोगे नमाज भी पढ़ोगे ते फिर मैं तुहानू सबर ते नमाज दी जजाए देंगा कि जिथे जिथे तुसी सबर करदे जाओगे मैं रब्बे कायनात तुहाडे नाल हुंदा जावांगा। गल दी समझ आई है तो जरा मोहब्बत दे नाल आखो सुभान अल्लाह एक बारी प्यार दे नाल आखो सुभान अल्लाह। आओ इस आयत मुबारका नू मैदान करबला दे अंदर लेके चलिए। मैदान करबला दे अंदर 10 मुहर्रम दा दिन शिकर दोपहर दा टाइम सूरज अपनी गर्मी बखेर रहे है रेत अपनी गरमाइश बाहर निकाल रही है। उस जगह ते मेरे नबी दे नवासे ने दो काम कीते। खालिक़े कायनात ने फरमाया सी सबर करना है नमाज पढ़नी है सबर करना है ते नमाज पढ़नी है। मेरे नबी दे नवासे ने ये दोनों काम कीते ने। तवज्जो रखोगे इंशाअल्लाह कुरान दी इस आयत नू जिस तरीके मैदान करबला दे अंदर मेरे नबी दे नवासे ने प्रैक्टिकली तौर ते उम्मत मुसलमान नू दिखाया कसम पैदा करने वाले दी इस तो वध के मैं कोई मिसाल नहीं दे सकता। दोपहर दा वेला मेरे इमाम अली मुकाम इमाम हुसैन अली सलाम खैमे दे अंदर मौजूद ने कुरान पाक दी तिलावत पे करदे ने। मैं सबर भी दसना है ते नमाज भी दसनी है सबर भी नमाज भी मुख्तसर जे वक्त दे अंदर नमाज कुरान पाक दी तिलावत पे करदे ने। खैमे दा पर्दा उठिया तवज्जो है साथियां दी खैमे दा पर्दा उठिया। जिस वक्त खैमे दा पर्दा उठिया ना ते मेरे इमाम अली मुकाम ने वेखिया कि 16 सालां दा नौजवान मेरे नबी दे नवासे दा शहजादा इमाम अली मुकाम दा भतीजा इमाम कासम इमाम हुसैन दी बारगाह दे अंदर आए नहीं। आमिया तवज्जो करदा जावी मेरे करीम आका अलैहि सलातु व सलाम दा नवासा
میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا شہزادہ راکب دوش مصطفیٰ، میرے کریم آقا نے جسنو اپنی زبان چسائیے، جسنو کندیاں تے بٹھا کے میرے نبی نے تیاری کرائیے، جسنو سیدہ طیبہ طاہرہ عابدہ سیدہ فاطمہ الزہرا نے شیر پلا کے اے طاقت عطا فرمائیے، جسمو مولا مشکل کشا شیر خدا اسد اللہ نے انگلیاں پکڑا کے مدینے دی گلی دے اندر تیاری کرائیے۔ او امام حسین علیہ السلام میدان کربلا دے اندر قرآن دی تلاوت پیا کر دینے، جدو قرآن دی تلاوت کی تھی شہزادہ سجیوں آیا، امام نے اپنا چہرہ کھبے کر لیا، امام دا شہزادہ اے چاچے دے کھبے پاسے آیا، امام نے اپنا چہرہ سجے پاسے کر لیا ہے، میرے امام دی بارگاہ دے اندر اے شہزادہ بول کے کہنا ہے، آقا حسین آج میرے ولے ویکھ دے کیوں نہیں آیا؟ میرے امام نے فرمایا شہزادیاں کیوں آیا ہے؟ عرض کی تھی چاچا جی میں نبی دے دین تو قربان ہونے آیا، میں نبی دے دین تو قربان ہون لئی آیا ماں، اج بھائی محمد آصف دا والد دنیا تو چلا گیا، تو میں کلو پوچھو جنہ دے ویر دنیا تو ٹر جاندے نے، جنہ دے باپ دنیا تو ٹر جاندے نے، جنہ دے عزیز دنیا تو ٹر جاندے نے، صبر نہیں ہوندا، لیکن میرے امام نے فرمایا شہزادیا تینوں کیویں اجازت دیواں، میرے کولوں اجازت نہیں دتی جانی۔ شہزادہ روندا روندا سیدہ ثانیہ زہرا دے کول آیا، آ کے کہندا اے پھپھو جان میں چاچے دے کول گیا واں، چاچے مینوں اجازت نہیں دیتی۔ سیدہ نے فرمایا بیٹا کی کہنا ہے؟ عرض کی تھی پھپھو جان آج اگر میرا بابا ہوندا، آج اگر میرا باپ ہوندا، آج میرا اگر باپ زندہ ہوندا مینوں اجازت مل جاندی، میں روندا اس گلوں ہن میں کربلا دے اندر کنوں جا کے اپنا حال سناواں، کنوں جا کے اپنی گل سناواں۔ روندے نے پھپھو بھی رو رہیاں، شہزادہ بھی رو رہا، تے میاں صاحب نے قلم اٹھا کے آکھیا سکھی دی گلے او میاں سکھیا سنے کے اتنا نہیں خوش ہوندا، دکھیے دی گل دکھیا
سن کے او میاں بھر بھر اسی کاروندا میرے امام دے پھپھو نے فرمایا شہزادیا جدو میرا ویر اے امام حسن دنیا تو جان لگیا اونے تینوں ایک تویز دیتا سی شہزادیا دسیو تویز کتھے وے عرض کیتی پھپھو جان او تویز تے میرے گل دے اندر فرمایا اونوں باہر نکال جدو باہر نکالیا گیا فرمایا مبارک ہوے اے قاسم تینوں چاچے اجازت دے دینی ہے عرض کیتی پھپھو کیویں فرمایا اے خط جڑا ہے میرے ویر حسن دا ہے جا اپنے چاچے نو دکھا دے جدو چاچے نو دکھایا گیا خط دے اتے تحریر کی لکھیے فسلام و دعا تو بعد فرمایا ویر حسین نانے نے آنکھیں آئے میدان کربلا سجے گا میدان کربلا دے اندر حسین اپنے بھی جان دے گا اپنے شہزادیاں دی بھی جان دے گا فرمایا حسین یاد رکھ لئی اپنا اصغر دیون تو پہلا اپنا اکبر دیون تو پہلا امام حسن دا حصہ بھی کربلا دے اندر آپ پالوی امام حسین دا حصہ حسن دا حصہ بھی کربلا دے اندر پالوی شہزادے نے جس وقت اتنی بات کی تھی میرے امام دی آنکھوں وچ آنسو آ گئے رو کے میرے امام نے فرمایا شہزادے میں تینوں کدے اجازت نہ دیندا لیکن اج مینوں میرے ویر دا منہ پہ مار گئی اج میرے ویر دا خط مینوں مل گیا میں اپنے ویر دے خط دی وجہ تو اے تینوں بھیج رہا ہاں میرے امام نے اس جگہ تے صبر کر کے شہزادہ قاسم نو روانہ کیتا میرے امام نے توجہ ہے ساتھیاں دی جی ایک باری محبت دے نال آکھو سبحان اللہ مینوں پتہ لگے بھی طبیعت حاضر ہے میں انشاءاللہ اور 5 منٹ تو بعد اپنی گفتگو نو ختم کر رہی ہوں صرف 5 منٹ دے اندر شہزادہ قاسم میدان کربلا دے اندر جا کے کوفیاں نو واصل جہنم کیتا اخیر ننی جان سی کتنی کو دیر ظلم و ستم برداشت کر دی 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود جانا دیتیاں انہا غازیاں شیر جوانا شہزادے نے اپنی جان دا نظرانہ پیش کیتا ایتے ہے مثال صبر دی کہ میرے امام نے کنج صبر کیتا آؤ میرے امام نے کربلا دے میدان دے اندر صبر دی بھی اخیر کی تھی اور نماز پڑھن دی بھی اخیر کی تھی آنکھوں تے ایک جھلک نماز پڑھن دی بھی دکھا دیا توجہ ہے ساتھیاں دی تے پیار نہ لاکھو سبحان اللہ وی چک دے اندر میری دوسری مرتبہ حاضری ہے لیکن الحمدللہ میں نو خوشی اس گل دی ہوندی ہے کہ میں جدو بھی آنا وا دوست احباب محبت دیاں نگاہاں نال ویکھدے نے اللہ تعالیٰ اس پنڈ نو آباد و شاد فرمائے قبلہ کاری صاحب نو صحت تندرستی والی زندگی عطا فرمائے ننے بھائی شہزادے اللہ تعالیٰ انہاں دے علم و عمل دے اندر برکتاں عطا فرمائے اے صبر دی مثال ہے اور نماز دی مثال دیاں میرے امام نے جس وقت اپنے سارے رفقاء نو دنیا تو جدا کیتا نا چلے گئے دنیا تو رخصت ہو گئے دین اسلام دی خاطر تے میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے خود تیاری کی تھی تیاری کر کے میدان کربلا دے اندر جان دا جدو ارادہ کیتا نا تے میرے امام نے فرمایا زینب آہن ویر نو تیاری کروا ویر نو تیاری کروا بہنہ نو اپنی ہر محبت تو محروم کرنے والے ہو سننا میدان کربلا دے اندر او بھی بہن سی جن نے اپنے بہن تو پتر قربان کر دیتے
وہ بھی بہن سی جن نے میدان کربلا دے اندر دین اسلام دی خاطر اپنیاں قربانیاں پیش کیتیاں. عاشق بول کے کہندا سودا سی دوواں عاشقاں دا پے دین دی قیمت سہ گئی اد قیمت ویر ادا کیتی ادھی بہن نو بھرنی پے گئی ادھی بہن نو بھرنی پے گئی. میرے امام نے فرمایا زینب آ ہن ویر نو تیاری کروا. آمیاں توجہ کردہ جاویں. میرے امام نے فرمایا ہن ویر نو تیاری کروا ویر نو تیاری کروا ویر نو تیاری کروا. گیا گزری زمانہ امیری دا زمانہ امیری دا یا کی لخت فقیری چھا گئی ہویا گر میں بازار جی کربل دا ہویا گر میں بازار جی او کربل دا میری ساری دل سے وکا گئی لیا کٹ پشا کے پرانی زینب آج رت وچھڑن دی آ گئی. میرے امام نے تیاری شروع کی تھی. تیاری کر کے اپنے نانے مصطفیٰ احمد مجتبی جناب محمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ دی دستار مبارک اپنے سر انور تے پہنی اپنے بابے دی تلوار نو پکڑیا. چاچا امیر حمزہ دا اے جناب والا پٹا اپنی کمر دے نال بنیا تے میرے امام جان لگے نے اپنے سارے خیمے والیاں نو الوداع آکھیا. الوداع کہہ کے میرے امام خیمیوں باہر آ گئے. موضوع طویل ہے لیکن میں مختصر کر رہا ہوں. میرے امام خیمیاں تو باہر آئے نے آ کے گھوڑے تے سوار ہون لگے. امام دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے. سیدہ زینب نے دیکھیا اے ثانیہ زہرا بول کے کہندیاں نے ویرا اج کیوں رونا ہے تے ویر نے آکھیا بہنے گل یاد آ گئی جدوں معراج او نبی نو ہوئی. جبریل براق تھمایا دے تو ابا حیدر والخیبر چلے. نبی پاک نے آپ جھڑایا. آج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدوں وار حسین دا آیا. پکڑی رکابیں او کہنے لگی لے چڑھ امڑی دیا جایا. میں صدق ونجایوں سے بہن تو جنے
वीर नू आपे छड़ाया। मैं सिद्क वंजा उस बहन तू जिसने वीर नू आप जड़ाया। मेरे इमाम अली मुकाम मैदान करबला दे अंदर पहुंचे। मैदान करबला दे अंदर पहुंच के मेरे इमाम अली मुकाम ने खुतबा तवील इरशाद फरमाया। इत्माम हुज्जत वास्ते खुतबे तो बाद आपने बहुत सारे कूफियां नू वासले जहन्नम कीता। वासले जहन्नम करन तो बाद यकबारगी दे नाल आवाज़ आई, अगर नबी दे इस नवासे नू तुसी इंज मारोगे ते एक कदे भी मरण वाला नहीं। यकबारगी दे नाल हमला करो। सजियों खबियों आसियों पासियों तीरां दी बारिश हो गई। जिस वक्त तीरां दी बारिश हुई है ते मेरे इमाम अली मुकाम दा ए जनाबे वाली जिस्म मुबारक अपने घोड़े तू अपनी सवारी तू जमीन ते आया। तड़प जाओगे ईमान वालियो, इंज लगदा सी जिवें रहल तू कुरान लिखिया। इंज लगदा सी जिवें रहल तो कुरान डिगया। मेरे इमाम अली मुकाम ए जिस वक्त आए जमीन ते मेरे इमाम अली मुकाम ने, मैं दसे में मुख्तसर बयान कर रही हाँ। वक्त हुंदा ते मैं ज्यादा भी तवालत के अंदर जांदा, लेकिन मैं मुख्तसर बयान कर रही हाँ। आपने जिस वक्त वेखिया ते सूरज दा परछावां पे डलदा सी। अर्ज कीती मौला हुसैन एक इम्तिहान दो आ गए। हुसैन एक के इम्तिहान दो आ गए। मेरे इमाम अली मुकाम ने आखिया चलो इंज कर लेने हुण इत्थे दोवें इम्तिहान देने। हुसैन अज तत्ती रेत दे उत्ते अपने खुदा दी आजमाइश ते सबर भी करेगा ते नाल रब दी दित्ती हुई नमाज भी पढ़ेगा। मेरे इमाम अली मुकाम ने सर सजदे दे अंदर रखिया। शिमर लईन ने आके मेरे इमाम अली मुकाम दा सरे अक्दस कटिया। जिस वक्त कटन लगिया तो मेरे इमाम ने फरमाया शिमर लईन याद रख, इनाम दा लालच तेनू भी है, इनाम दा लालच हुसैन नू भी है, लेकिन याद रख तू इनाम शैतान कोलू लवेगा, मैं इनाम रब दे रहमान कोलू लवांगा। मैं इनाम रब्बे रहमान कोलू लवांगा। ते कल क़यामत दा दिन होएगा। किसे दी गवाही मेज देवेगा, किसे दी गवाही दरख्त देवेगा, किसे दी इमाम दी गवाही ए जनाब पीर ते फकीर देवेगा, लेकिन मेरे इमाम और मेरे हक दी गवाही मेरा दुश्मन देवेगा। पूछा गया किस तरीके ते फरमाया मैदान करबला तू ए आवाज मासर दे मैदान दे अंदर आएगी। हक पे अड़ा रहा बातिल से पूछ ले, हक पे अड़ा रहा बातिल से पूछ ले, सजदे में सर कटाया है कातिल से पूछ ले, सजदे में सर कटाया है कातिल से पूछ लेते। मेरे इमाम अली मुकाम ने सजदा कीता, सजदा करके उम्मत मुसलमानों दा छोड़िया नबी दा नवासा अज सर नू दर्द हो जाए असी नमाज छड़ देने माल नू पानी पवाना होवे असी नमाज छड़ देने, बच्चे नू टीका लगवाना होवे असी नमाज छड़ देने, शादी होवे ते नमाज छड़ दी, सफर ते गया ते नमाज छड़ दी। लेकिन मेरे इमाम दी जिंदगी देखो, अगर मेरे इमाम नू असी मुसाफिर होवन दी वजह तो नमाज छड़ने ते मेरा इमाम मैदान करबला दे अंदर मुसाफिर भी सी फिर भी नमाज पढ़ी है। अगर दुख वेखिया जाए ते दुखी भी सी फिर भी नमाज पढ़ी है। अगर देखिया जाए मजबूर होवे ते मेरा इमाम इना दा मजबूर भी सी लेकिन नमाज पढ़ी है। अगर देखिया जाए कि जुल्म दे पैरे होवन ते मेरे इमाम ते जुल्म दा पैरा भी सी फिर भी मेरे इमाम ने नमाज पढ़ी है। अगर देखिया जाए पानी नहीं ते नमाज छड़ने ते उदो पानी नहीं सी मेरे इमाम ने नमाज पढ़ी है ते इमाम ने सबक दिता। ऐ मेरे नबी दी उम्मत दे लोगो याद रख लेना, नबी दे नवासे दी शहादत नू सुन के अखां विचों अथरू वहाना कमाल नहीं है। नबी दे शहजादे दी शहादत सुन के पंज वेले दा नमाजी बनना कमाल है।
5 ویلے دا نمازی بننا کمالے تے میرے امام نے سجدے وچ سر رکھ کے دسیا اے گال اج تائیں راز وچ ہے اے گال اج تائیں راز وچ ہے کہ کتنا لطیف نماز وچ ہے حسین سجدے چ سر کٹایا حسین سجدے چ سر کٹایا حسین آج بھی آنکھوں نماز وچ ہے حسین آج بھی نماز وچ ہے نماز وچ ہے مل کے آنکھوں ذرا حسین آج بھی نماز وچ ہے حسین آج بھی نماز وچ ہے حسین اج بھی نماز وچ ہے یارو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں کملی والے محبوب علیہ الصلوۃ والسلام نو نا غلام وضو کراندا سی فجر دے ویلے تہجد دے ٹائم میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا دریائے رحمت جوش وچ آ گیا کملی والے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا سل ربیہ منگ ربیہ بخاری شریف دی حدیث مبارکہ سل ربیہ منگ کی منگنا ہے عرض کیتی آقا کچھ بھی نہیں سب کچھ تو ہاڑا دیتا میرے کول موجود ہے فرمایا آج محمد دی رحمت جوش چے آج محمد دی رحمت جوش چے منگ کی منگنا ہے عرض کی تھی آقا جے دینا چاندے ہو تے جنت چے اپنا ساتھ دے دے جنت چ اپنا ساتھ دے دیو کملی والے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا تو میرا ساتھ منگنا ہے نا تے پھر میں محمد نے تینوں اپنا ساتھ دیتا میں محمد نے تینوں اپنا ساتھ دیتا عرض کی تھی یا رسول اللہ کرنا کی ہوئے گا پیارے محبوب علیہ السلام نے فرمایا کثرت سجود دے نال محمد دی مدد کر کثرت سجود دے نال محمد دی مدد کر مطلب کیے فرمایا نماز پڑھنا تیرا کام ہے ساتھ دینا محمد دا کام ہے نماز پڑھنا تیرا کام ہے ساتھ دینا محمد دا کام ہے ہن ساڈے وچوں کون ہے مجمع وچوں جیڑا بھائی محمد آصف دے والد محترم دے ختم پاک دے وچ آیا ہوئے کہ آکھے بھی سانو محمد مصطفیٰ دا ساتھ چاہیے کیمرہ لا کے ذرا دسو نا دیکھو تو صحیح بلا کیڑا کیڑا جڑا آندا سانو محمد مصطفیٰ دا ساتھ چاہیے سارے انہوں چاہیے ساتھ محمد مصطفیٰ دا میں وعدہ نہیں کرواندا لیکن گل یاد رکھنا اے دیکھو سارے مجمع ہاتھ اٹھا کے کملی والے محبوب دا ساتھ پہ منگ دے میں آکھیا اے ساتھ ایویں نہیں لبنا ساتھ ادو لبے گا جدو محمد مصطفیٰ دی سنت نو ادا کرے گا تے اپنی وی چکلی مسجد نو آباد کرے گا اپنی وی چک دی مسجد نو آباد کرے گا کم از کم اے بھائی محمد حسین دے ختم پاک دے وچ آن والے ہو سانو غرض اے نہیں کہ ساڈی تقریر تے کنے واہ واہ آکھیے کنیاں ویلنا ہوئیاں سانو اے غرض ہے کنے واہ واہ آکھی کنیاں ویلنا ہوئیاں اے غرض نہیں سانو اپنی تقریر تے ایک کوئی غرض ہے بس ساڑیاں مسجداں آباد ہو جان جنہ تے اسی 5 کروڑ روپیہ لا کے تے لوکانو اے نماز پہلے گھر ہوندے سن نماز واسطے پہلے اسی گھر بنا دے ساں کہ بھائی فلانے چودھری دا گھر بڑا وڈا ہے فلانے چودھری نے بھائی پنڈ بنگلہ بنا دیتا فلانے چودھری نے بھائی باہر دا پیسہ لے آندا لیکن آج کل نمائش دے اندر پنڈاں دا کی کام ہے اپنیاں مسجداں نو سونا بنائی جاندے اپنیاں مسجداں نو سونا بنائی جاندے نے عاشق نے آکھیا سی مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے جی اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی بن نہ سکا یارو جی اگر ایڈی سونی مسجد جے سڑک تو لگی آویں جے نظارہ آوے تے چس آوے بے اکی دی مسجد مینار نظر پہ آنے نے تے بندہ مسجد چے نظر نہ آوے تے پھر دکھ
تکلیف تے مصیبت ہے، لیکن قسم پیدا کرن والے دی یہ اگر مسجد دے وچ آ کے نماز پڑھ کے تو رب نو منائے گا، قسم پیدا کرن والے دی کل قیامت والے دن تینوں محمد دا ساتھ بھی مل جائے گا، محمد دی آل دا ساتھ بھی مل جائے گا، محمد دے اصحاب دا ساتھ بھی مل جائے گا، محمد دے خدا دا ساتھ بھی مل جائے گا۔ یار زندہ صحبت باقی، فقیرانہ آئے تھے، صدا کر چلے میاں تم خوش رہو، ہم دعا کر چلے۔ اگر 10 منٹ 15 منٹ تقریر اتے ہو گئی ہوئے تو میں سارے بھائیاں کو ہاتھ بن کے معذرت کرانگا۔ اللہ تعالیٰ اس وی چک نو آباد و شاد رکھے، بھائی محمد آصف نو اللہ تعالیٰ صبر کرن دی توفیق عطا فرمائے۔ یار زندہ صحبت باقی، وما علینا الا البلاغ المبین۔